کئی ویلے آد وداوے عین عین اخوانی میرے سونے بھراؤ میرا سونا عباس بھرا میری غربت ریک میں غریب ہو گیا آبرو کٹے ایسے زلفاں بکھریاں ہوئیاں ایسے آبرو کٹے ایسے زلفاں بکھریاں ہوئیاں ڈالی خون نال خسابے کمر جھوکی ہوئی ہے زخمہ دو چور چور حسین مقتالی جو سجڑا کو کھڑا سریند ہے غربت ہو کے کھڑا دیند ہے کہے ویلے سریند ہے این این عباس این این اکبارو این این قاسمو میں لکھوار پڑھا میں تا بڑے دھیمے لے جو مسائے پڑھتا پیا حسین کربلا جکیڑا غریب ہے کہے ملے آدھا کھڑے اینا اینا زرائر اینا اینا برائر اینا اینا مسلم بنو سے جاؤ اینا اینا حبیب او میرے نانے دا سنگتی اٹھی دیکھتا صحیح حسین غریب ہو گیا ہے اللہ اکبر حسین غریب ہو گیا ہے کہویلے حبیب ابن مظاہر دینا دیا حگلا کہویلے مسلم بنو سجا دینا دیا حگلا آدھے ہو میرے جنگ جو میرے بہادرو میرے شاہ سوارو حسین آدھا جدہ گھوڑا تے سوار ہوئے میں مکے دے سونے لگ دے آوے او گلتان کھول جلاشے حسین اگلا ودا مرے دے غربہ دیا صدا ودا دے گئے آدھے میرے صحابیوں میرے مہمانوں پچھلی رات میں چراغ بجھایا میں آکھیا ول ونجو میں تواڈے سر تو بیعت اٹھینا او مسلم بنو سجا تیری کمر جھکی ہوئی تیری داڑھی سفید میں حسین آدمی او ضعیف العمرے او کوفے والوان اپنے بالنال زندگی گزار تو آدھاوے حسین تے کو کیوے چھوڑا تیرے نال پردادار بھیڑین تیرے نال پردادار دھیین او تیرے نال پردادار حرمین حسین تے کو چھوڑ کے نہ ون سکدا آدھائی حسین میں نو قاتل 70 مرتبہ مارے میں کو اللہ زندگی دے میں 70 مرتبہ تیرے تو قربان ہوا آج حسین سرین دے جواب کوئی نہیں دیندہ حسین دے میرے سجڑوں جڑے پاسے تسا ٹر گئے ہو یہ تو کوئی واپس کدا ولی کوئی نہیں اللہ اکبر حسین ٹردا اکبر دی لاش تے آ کھڑے او جیندا جوان ٹر ونجے پتر لاش تے ضعیف پیو آوے آزادہ رو کھڑا نہیں ہو سکدا بچڑے دی لاش تے جان پوندا آدھے اکبر میری غربت دے او میری آنکھی دا نور مک گیا ہے میری کمر ٹوٹ گئی ہے میں ٹر نہیں سکدا مینوں راہ نہیں لبدا میری دید مک گئی ہے او اگے جدا محمد
ساڈے دامی او تے